نہیں سن کرتے بڑے بڑے پیارے بغات سن اللہ اکبر تے جاننے اللہ نو نہ شکرے بندے پسند کوئی نہیں گلے کرن والے بندے پسند کوئی نہیں نہ شکرے بندے ہوندیاں کئیاں بندے آندے منہ تے یوں ٹکے آندا ہے ساڈے کول تے ہے ہی کچھ نہیں جے اسی تے مر مک گئے جے ساڈے کول تے بچیاں ہی کچھ نہیں جے اسی تے مر کھپ گئے جے ساڈا تے انج بن گیا جے اللہ اکبر ہر ویلے روندے توندے ہی رہندے نے کئیاں بیبیاں دی بڑی بھڑی جی عادت ہوندی ہے ہر ویلے اکو گل کردیاں رہندیاں نے مر گئے جے اسی میرا بندہ تے کردا ہی کچھ نہیں جے میرا بندہ تے بس جناب والا کام ہی کوئی نہیں کردا اللہ اکبر بھوکھی مر گئیاں جدن دی میں دے وینے آئیاں ماں باپ دے گھر اندر ساں تے بڑی جناب شہزادی ساں جدن دی دے وینے آ گئیاں مینوں تے لبدا ہی کچھ کوئی نہیں میں مر گئیاں اللہ اکبر کئیاں دی عادت ہوندی ہے کاروبار بھی نہ بنے دیتا ہے اللہ نے سب کچھ دیتا ہے پھر بھی بندے جناب نہ شکریہ کرتے نظر آتے نے اللہ نو ایڈے پیڑے لگتے نے ہاں دیکھو قوم سبا بغات بڑے نے ہریالیاں بڑیاں نے عزتاں بڑیاں نے پھر بھی نہ شکرے نے رب دا شکریہ ادا نہیں کرتے اللہ پاک نے سزاوا بھیجیاں ایک دن راتوں رات میرے رحمان نے این سیلاباں نو بھیجیا ہے پانی نو بھیجیا پانی دے نالے انہوں چلایا ہے تے جناب سارے بغاتی تباہ ہو گئے سارے ہریالیاں ہی غرق ہو گئیں سارے اناج ہی ختم ہو گئے دن چڑھی گئے تے آئے نے تے ویکھ کے حیران ہو گئے بڑھ کی گیا ہے آسمانہ تو آواز ہوندی ہے اور ہوندیاں سندیاں نہ شکریہ کرتے رہے ہو سانو پسند ہی کوئی نہیں فرمایا تم دونوں سزائیں دیتی ہیں سب کچھ تہاڈا تباہ کر چھڑے ہے اللہ اکبر میرا رحمان نہ شکرے بندے آنو اللہ پاک سخت عذاب دیندہ ہے والا ان کفرتم ان عذابی لشدید ایویں نہیں گل پیا کرتا قرآن پاک دی ہے تو پڑھ کے دسنا پیا آؤ نہ غور کر سن لو حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے نبی پاک نے فرمایا بنی اسرائیل دے 3 بندے سن اے حضور نے آپ بیان کیتا ہے فرمایا بنی اسرائیل دے 3 بندے ایک جناب والا انا ہے ایک نو گوٹ دی بیماری ہے ایک سروں گنجا ہے اللہ اکبر میرے مالک نے انہاں نو آزمان دا ارادہ کیتا ہے ایک فرشتے نو بھیجیا ہے سب تو پہلا انے کول گیا ہے اللہ اکبر پھر جناب گنجے کول گیا ہے پھر گوڑ والی بیماری والے کول گیا ہے انہیں جا کے جناب والا انہوں نے پوچھے ہے سب تو پہلا جناب ادھے کل جناب جڑا ہے انا بندے نا ادھے کل گیا ہے ہاں بھئی اور تیریاں کو خواہشاں ہیں نے ایک کہن لگا جی میری خواہش ہے اللہ میں نو اکھاں عطا کر دے میں نو اکھاں مل جان اللہ اکبر تے میں بڑا شکریہ ادا کراں گا میں اللہ پاک دا شکریہ ادا کردا نہیں تھکاں گا اللہ اکبر اس فرشتے نے ہاتھ پھیرے ہیں اللہ دے حکم نال دیاں اکھاں بالکل ٹھیک ہو گئیاں بنائیاں ٹانگانے اللہ اکبر فرشتے نے آکھیا ہاں میں اور تیری کو خواہش ہے میں اور تیری کو آرزو ہے میں کہنے لگا نہیں میری اور بھی آرزو ہے میں او کئی آرزو ہے انہیں آکھیا میں نو کدی جناب بکریاں مل جانا تے میں جناب اپنی روزی روٹی دا سبب بنا لاں اللہ اکبر اللہ دے حکم نال نو بکریاں دے دتیاں گئیاں نے اے جناب والا ہن بکریاں پال دیا بڑا امیر ترین بندہ بن گیا ہے بڑے بڑے ریوڑاں دا مالک بن گیا ہے ادھروں جناب فرشتہ ہن جناب والا گنجے کول گیا ہے ہاں میں تیری کو خواہش ہے میں کہنے لگا میں گنجاواں لوگ میرا مذاق بڑا اڑان دینے لوگ میں نو تانے تے مینے دیندے رہندے نے ایک گنجا بندہ ہے علاقے جو میں نو گنجا ہی کیا جاندہ ہے اللہ اکبر میری خواہش ہے اگر میں نو وال مل جانا تے میں رب دا شکریہ ادا کراں گا
فرشتے نے ہاتھ پھیرے اللہ دے حکم نال وال آ گئے نے انہیں آکھیا فرشتے نے آکھیا اور کوئی خاص ہے میں کہنے لگا جی ہاں جی او کی خاص ہے مینوں کدی گاواں نہ بچانا تے میں اپنے گھر دا نظام چلا لواں اینوں گاں دے دتی گئی ہے وقت لنگتا گیا ہے ادھروں جناب والا فرشتہ اللہ دے حکم نال اس کوڑ دی بیماری والے کول گیا ہے ہاں میں تیریاں کو خاصا ہے اس آگیا ہاں مینوں بسترے مرگ تے تڑپ دے ہاں کنے سال لگ گئے نے میرے کول کوئی لاگے نہیں ہوندا کوڑ دی بیماری ہے میرے کول بدبواں دی وجہ تو کوئی نہیں ہوندا نہ اپنا ہوندا ہے نہ کوئی بیگانہ ہوندا ہے میں بڑے ہی پریشان مینوں ایویں لگدا ہے میں ایویں مر کھپ جانا ہے اللہ اکبر دس نہ خاصا کی نے تیریاں کہنے لگا میری خواہش ہے میں کتے مینوں تندرستیاں مل جانا بالکل صحت مند جسم مل جائے تے میں رب دا شکریہ ادا کردا نہ تھکا اللہ اکبر جناب والا فرشتے نے ہاتھ پھیری ہے اللہ دے حکم نال اینوں شفاواں مل گئیاں نے اللہ اکبر فرشتے نے آکھیا تیری کو خواہش ہے وے ہاں جی مینوں ایک اونٹ مل جائے نا حاملہ اونٹنی مل جائے تے میرا نظام چل جائے گا اللہ اکبر اینوں اونٹنی دے دتی گئی ہے وقت نے پلٹیاں کھادیاں نے لوگوں رب نے کرم کیتے حالات بدلے نے انہاں دیاں خواہشاں وی پوریاں ہو گئیاں انہاں دیاں ڈیمانڈاں بھی پوریاں ہو گئیاں اللہ اکبر تے اے جناب والا بڑے امیر ترین بندے بن گئے نے بڑے امیر اندر انہاں دا نام آ گیا ہے اللہ اکبر تے ہن میرے رحمان نے پھر انہاں نوں آزمایا ہے آزمان دا ارادہ کیتا ہے اللہ اکبر ادھروں جناب فرشتہ آیا ہے فقیر بن کے آیا ہے انسانی شکل اندر آیا ہے اللہ اکبر کوڑ دی بیماری والے کو لایا ہے اللہ اکبر جناب ان بڑا امیر بندہ بن گیا ہے اور ڈیرے دار سردار بن گیا ہے یہ کو لایا ہے آگے آندے اوے اللہ دیا بندیا میں فقیر بندہ ہاں لمبا پینڈا طے کرنا ہے جے مینوں کوئی دے دے یہ کدا اونٹ دے چھڑنا اللہ اکبر مینوں کو خیر پا دے اے جناب والا جڑا بندہ کوڑ دی بیماری والا کہنے لگا نکل جائے تو دفع ہو جا کتھے آ گئے تین یا کیا وقت یاد کر کدی تیرے تے اے ویلا سی کدی تیرے تے اے وقت سی تو جناب والا غریب سے ترلے لیندا تھے مینوں کتے شفاواں مل جان اللہ نے تینوں شفاواں دے دتیاں رب نے تینوں اینا مال مویشی عطا کر دیتے اور میری مدد کرنا تے کہہ لگا نکل جائے تو میں تے جدی پشتی ایویں داواں ساڈے تے باپ دادے دی نسل ایویں چلدی ہوندی ہے بھئی ساڈے کول تے مال ہی بڑا ہے ساڈے کول تے دولت ہی بڑیاں نے اسی تے پہلا وی ایویں ساں ہن وی ایویں واں اللہ اکبر تے رب دے فرشتے نے آکھیا اچھا چل تجھے کہنا ہے تے پھر اللہ پاک جی میں تو پہلا سے اوویں تے تو کر دے اسے حالت اندر اللہ پاک نے نو کر دے اللہ اکبر اور انہیں ایتے آکھی ہے ساڑھے وڈے انج ساڑھا باپ انج ساڑھا دادا انج ساڑھی جد انج ساڑھا پردادا انج اسی تے بڑے امیر تنین تے فلان فلان اللہ اکبر اور انہیں اپنے زبان جو ایک کوئی نہیں آکھیا کہ اللہ دا شکر ہے رب نے میں نو شیطان دی دیاں اللہ دا شکر ہے رب نے میں مال دیتا اللہ دا شکر ہے رب نے مینوں دولت دتیاں نا بالکل اللہ دا شکریہ ادا نہیں کیتا اللہ نو ایڈا پیڑا لگیا ہے اللہ پاک نے فورن تے سختیاں کیتیاں نے ایدا مال تباہ کر کے تے اینو کوڑ دی بیماری اندر دوبارہ مبتلا کر جڑیا ہے کیوں نا شکرا سی رب دی شکر گزاری نہیں سی کردا مالک نے دتا ہے او دی دینے کدی یہ دی زبان چوں نکلیا ہی نہیں کہ الحمدللہ
اللہ دا شکر ہے یہ رب نے سارے پاگ لائے نے ہائے اے دیسی جے لفظ نے دیسی جے پنجابی دے لفظ نے اللہ نے پاگ لائے نے الحمدللہ اللہ دا بڑا ہی کرم ہے اللہ دی قسم ہے رب نو یہ لفظ بھی بڑے چنگے لگتے ہیں تے لفظ بولن والا شکر گزار بندہ بھی رب نو بڑا ہی چنگا لگتا ہے اینا چنگا لگتا اللہ فرماندے نے جا تو ساڈا شکریہ ادا کرنا پیا اسی تیرے مال اندر ہور برکتاں پا دتیاں نے تے جڑا مرو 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 تے اپنے وڈیاں دی تے ساڈے وڈے انج تے ساڈے فلانے انج تے اسی ہیں فلاں فلاں اللہ آندے نے تو انہاں دا نام لینا پیا تے جن نے تینوں دتا سب کچھ دا نہ شکر تے نہ نام لینا جا پھر جیڑی حالت چ پہلا سیاسا تینوں اسے حالت چ مبتلا کر چھڑیا اللہ اکبر غور کرنا محبت نال ہن اللہ دا فرشتہ دوسرے بندے کو لایا ہے جڑا گنجا سی او دے کو لا گیا ہے اللہ اکبر نے آگے آگیا اور بھائیا میری کو مدد کرنا مینوں اللہ دے نام تے کو دینا اللہ اکبر نہ نکل اتھوں دبا جا اتھوں نکل جا کتھے آ گیا تو اڈی عادت ہی ہوئے تسی منگ نہیں رہندے ہو اللہ اکبر یاد رکھی ہر منگن والا بندہ پیشہ وار نہیں ہوندا کئی مجبور بھی ہوندے نے کئی مجبور بھی ہوندے نے اللہ اکبر ادھروں جناب والا انہیں جناب دے جملے بولے تے فرشتہ کہہ لگا یاد کر کدی تیرے تے غربتاں سن کدی تو کنا معاملے اندر سے آج سارا کچھ ہی بھول گیا ہے سارے اوقاتاں ہی بھول گیا ہے اللہ اکبر انہیں کہا نکل جا ساڈے تے جناب والا بڑے بڑے امیر اسی تے ایویں تے فلاں فلاں اللہ اکبر تے فرشتے نے آکیا جا پھر اللہ کرے اللہ تینوں پہلی حالت اندر مبتلا کر چھڑے رب نے اودا بھی مال تباہ کیتا اللہ پاک نے انہوں پہلی بیماری اندر مبتلا کر چھڑے ہے اور فرشتہ تیسرے بندے کو لایا ہے جڑا اکھاں تو نبینا سی ہائے اکھاں تو نبینا سی او دے کول آ گیا ہے اللہ اکبر آکے آندا او بھائیا مینوں کو اللہ دے نام تے دینا کو میری مدد چا کرنا اللہ اکبر او دے کولوں منگیا ہے تے کہہ لگا کی چاہیے جو چاہیے ایتھوں لے جا اللہ نے مینوں بڑے ہی رنگ لائے نے الحمدللہ تے آدھا اپنا وقت یاد کر کہن لگا کدے میرے تے ہو وقت سی میں دیکھ نہیں سا سکدا اکھاں تو نبینا سا غربتاں سن تے فاقے سن چج نال گھر چ کھان نو کچھ نہیں سی لبدا اللہ اللہ اج میرے مالک نے مینوں دتا ہے تے رب دا ہی شکر ہے رب دیاں تعریفاں نے الحمدللہ رب العالمین اللہ دا شکریہ اللہ دی تعریفاں نے اللہ اکبر جو تیرا دل کر دے او لے جا جو دل کر دے او لے جا تے فرشتہ دا اللہ دیا بندیا میں نہ کوئی فقیر ہاں تے نہ مینوں کچھ چاہیے اللہ نے تیرے امتحان نہیں بھیجیا سی دو بندے امتحان چ فیل ہو گئے کیونکہ نہ شکرے بندے سن تو امتحان جے باز ہو گئے تو اللہ دا شکر گزار بندے اللہ پاک تیرے مال اندر اور برکتاں پا دے گا اللہ اکبر اللہ دا شکر گزار بندے اللہ دا شکریہ ادا کرنے والا بندہ ہے اللہ اکبر وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اللہ اکبر دھیان کرنا ذرا فرمایا اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ إِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا اللہ اکبر میں قربان جاواں سن لو آخری گل سن لو تے گل مکاواں
گل بڑی معروف ہے تسی اگے بھی سنیے پر میرے موضوع دی مناسبت ہے میں تھوڑی نظر کرتا جاواں اللہ اکبر حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے نبی پاک نے فرمایا حضور فرماتے نے میرے صحابیوں دنیا دے اندر کچھ لوگ ہوندے نے جنہاں نو اللہ پاک پتر عطا کر دے بیٹے عطا کر دے تے میرا رحمان انہاں کولوں معصوم بچیاں نو واپس بلا لیندا ہے اللہ انہاں نو واپس لے لیندا ہے فرمایا جدوں او صبر کر دینے جدوں شکر کر دینے قیامت دا دن ہوے گا اللہ پاک انہاں بچیاں نو اینی ہمت دے گا اپنے ماں باپ نو انگلوں پھاڑ کے تے جنتاں نو لے جان گے جنت اندر چلے جان گے اللہ اکبر تے اللہ پاک نے ایک بندے دا امتحان لیا ہے اپنے لفظاں چ گل کراں اے اللہ دا بندہ ہے اللہ نے اولاد نہیں دیتی رب نے اولاد نہیں دیتی نہ کوئی پتر دیتا ہے تے نہ کوئی بیٹی عطا کیتی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور یخلق